آخری گال تک ایک سمجھاون واسطے سنائی ونجا حضور دے پیچھوں نمازاں پڑھ دیاں 5 واری نبی دی زیارت کریں ہیں کلمہ بھی پڑھ دیاں قرآن دی تلاوت بھی کریں ہیں نبی دی زیارت کریں ہیں دسو ان دے بعد کوئی بات گاہ رہ ویندی ہے جڑا بندہ 5 واری نبی دی زیارت کرے 5 واری نبی دے پیچھوں نماز پڑھے حضور جنگ دے ویندے پئے اور پیچھوں مسجد بنائی کھڑے ہیں نمی مسجد حضور کو کہنے حضور مسجد افتتاح دا کرو چاہ حضور نے فرمایا میں جنگ دے ویندا پیا واپس آدے مسجد افتتاح کر دے سا جنگ دے چلے گئے حضور دے مولا علی دے جسم تے 80 زخم لگے صحابہ دے جسم تے 70 زخم لگے حضور دے تے کافراں 70 واری تلواراں چا دے حملے کیتے پیچھے وہ کیا کریں دے کھڑے مسجد وچ اتا نبی دی عزت تے کیا تھیندا پیائی حملہ حضور تے حملے تھیندے پے نا کافر تلواراں چا دے ایتھاں او کیا کریں دے پین کلمہ پڑھن والے قرآن دی حضور واپس آ گئے مولا علی دے جسم ہوتے کسی زخم لگے 80 صحابہ دے جسم ہوتے 70 حضور واپس آ گئے عرض کی تھی یا رسول اللہ مسجد افتتاح آندھا یہ دا کرو چوال اللہ تعالیٰ نے قرآن نازل کر دیتا رب نے قرآن نازل کر دیتا رب نے فرمایا والذین اتخذوا مسجدا ضرارا وکفرا وتفریقا بین المؤمنین وارصادا لمن حارب اللہ ورسولہ فرمایا میرے حبیب اے مسجد درار ہے تیری عزت دے حملے تھیندے پہ میں نمازاں نہیں تھی کھڑے میں سا کوئی سمے نمازاں دی لوڑ کہنی یہ سمے مسجد کوئی بال آ دے رب آکے قرآن ہے میری گال نہیں علماء بیٹھن قرآن دی میں آیت پڑھی میری کوئی اپنی گال نہیں رب آکا میرے حبیب یہ سمے سا کو نماز دی یہ سمے قرآن دی لوڑ کہنی تیری عزت دے حملے تھیندے پہ میں نمازاں پڑھ دے کھڑے ہوں تیری عزت دے حملے تھیندے پہ قرآن شوق اگر تیرا نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب علامہ اقبال کہتے ہیں حضور میری نماز ہے تورا خیال نہ ہوئے تورا عزت دی گال نہ ہوئے ختم نبوت دی گال نہ ہوئے تو وہ بھی کوئی نماز ہے ادا علامہ اقبال کو سمجھ آگئی آج بڑے بڑے لوگوں کو نہ آئی آج حضور دے دین نال کھڑے تھیونے کہ نہیں تھیونا تحریک لبیک یا رسول اللہ دے ساتھ دیونے دین رات کم کرنے پچھا نہیں ہٹنا سینہ چوڑا کر دے ہی میں کھڑا تھیونے اسا بڑیاں نے مننا رہے مولا علی 1600 من دا دروازہ کبے آتے چاہ گی دائی وہ علی دے منن والے اساں ہیں جنہاں کنوں من دانا نہ چوے دے علی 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 بالٹی پانی نہیں چوندی اماں میں کو بالٹی تے رکھتے دے غسل خانے تک بالٹی نہیں چوندی پانی دے دعوے کریں دے میں علی دا منن والا میں نول علی علی علامہ اقبال کہندے آن عزم بلند آور آن سوز جگر آور شمشیر پدر خواہی بازو پدر آور اقبال کہندے او سوز او جگر او بہادری تے او اگر ہاتھ چاہنے نہ بڑیاں والا پہلے بڑیاں دی غلامی کر انہاں دے نقش قدم دے ٹر رب تے کو بازو بھی عطا کر دے سی قربانی دے موقع دے بکرا سی بنی تھیندا دن کشمیر آزاد کرے سوں ایک کٹاؤں دے 5 بندے ہونے بندے اگو کٹا پیچھوں دعویٰ کرے نے فلسطین آزاد کروے سوں ایک خود کسائیاں دو بغیر بکرے زیبہ نہیں تھیندے ہون سارے وڈیان میرے ابا جی حالی تک حیات ہیں 55 سال عمر تھی گئی آج تک کسائی کا نہیں سٹا ماں میں کٹا ہوئے دے بچہ ہوئے دے ڈھیزہ میں خود دی کہیں کسائی کو نہیں سٹنا تائیں رال دے ہی کرنے جڑے جڑنا 4-4-5 کسائیاں کو سٹا دے 50 بندہ رال دے کٹے کو ڈھین دے پہ انہوں نے کھانے بھی ایسا ٹینکوں دے سامنے کھڑے تھی سوں آج اپنے اندر غیرت پیدا کرو اپنے وڈیاں دی خود تاریخ پڑھو کہ سارے وڈے کیویں بہادران سارے وڈے کیویں دلیران سارے وڈے کیویں دنیا انہاں دی حیبت کیوں ڈر دی ہے چہرے دیکھتے ڈر بنے لوگ اتنا جاہو جلال ہوندے ہی لوگ اگر یہ سمے سونے سونے چہرے انہاں کو کافر چہرے کو دیکھے تو کلمہ بھی پڑھ بنے آج کیا ہے آج کوئی لب دے ہی ہو سمجھ بس جتھا منجو ایسی مجدد پاک دے مقام کو پہنچ گئے ہیں پیر صاحب میں کہ مجدد پاک دا جیلے چ بھی گئے ہیں پیر صاحب کنا ہاتھ کڑی بھی لوائی ہے اسی غوث اعظم دے مقام کو پہنچ گئے میں کہ غوث پاک دا نبی دی عزت دا معاملہ ہے عیسائی کو مردہ کر زندہ کرتے بھی دکھا دیتا ہے انہاں کرا کچھ کیتی ہے یہ سوچنا تسا ہے اللہ تعالیٰ تا کو عقل لیتی ہے فکر لیتی ہے سوچ لیتی ہے کل ہیں بیدے سوچو کہ بھی پوری امت کیوں زوال دا شکار ہے پاکستان کیوں تباہی دی طرف واپس پہندہ پائے کیوں آسا ترقی نہیں سے کریں پائے یہ سوچنا تسا ہے تسا سوچنے دے حضور دے دین دے واسطے کم کرنے بس دعا کرو اللہ تبارک و تعالیٰ میں جڑیاں گالی کیتے میں کو تا عمل دے توفیق عطا فرماوے اور آخر نعرہ لاونے پتہ لگے محمد عربی دے شیر وینن میں لویندا پیاں زوردار اے سارے نے ہاتھ چاونے ہاتھ قیامت علی نہیں خود بلے سن اے زبانہ دا بند ہو سن ہاتھ بلے سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت لبیک لبیک لبیک